تینو کتے دی وجہ تو بخشی ونیو کہیں تو کڑکاں دے دانے تو روس باندھے ہو من کجا تو رضا پا قضا کون سمجھے جو کہیں وقت کیا چاندے من کجا تو رضا پا قضا کون سمجھے جو کہیں وقت کیا چاندے ہو من کجا تو رضا پا قضا کون سمجھے جو کہیں وقت کیا چاندے ہو اور نو دی بیڑی بھی تو چاہے یوسف بھی تو سوٹی موسیٰ دی تخت سلیمان تو نو دی بیڑی بھی تو چاہے یوسف بھی تو سوٹی موسیٰ دی تخت سلیمان تو دنبا اسمیل داورد عیسیٰ دا تو لاچی صالح دی تو شاہ کنعان تو ہود یاو ادریس داؤد تو ذکریہ لوط تو شیس شیان تو ہود یاو ادریس داؤد تو ذکریہ لوط تو شیس شیان تو مچی یونس دی تو را خضر داوی تو پاک احمد دا عرفان قرآن تو تیکو بھائیچ دیکھے یا بتنچ کوئی تیری کاوڑ دے سوڑائے کولے کیے اور جلے کعبے بھی تو ہیں تے گنگے بھی تو وقت مسجد تے مندر دے رولے جلے کعبے بھی تو ہیں تے گنگے بھی تو وقت مسجد تے مندر دے رولے کیے وقت مسجد تے مندر دے رولے کیے جے نماویں تے کائنات چھوٹی لگے جے سماویں تے دلڑی جے بے حال وچ ہائے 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 جے نماویں تے کائنات چھوٹی لگے جے سماویں تے دلڑی جے بے حال وچ جے نہ ملے تا عابد بھی ابلیس تھے جے ملے تو میراثی کو سورتال وے جے نماویں تے کائنات چھوٹی لگے جے نماویں تے کائنات چھوٹی لگے جے سماویں تے دلڑی جے بے حال وچ جے نہ ملے تا عابد بھی ابلیس تھے جے ملے تا میراثی کو سورتال وچ گنجے داتا دے وچ ہیرے وارث دے وچ گنجے داتا دے وچ ہیرے وارث دے وچ گھنگرو پلے دے حاتم دی درسال وچ میں کو محبوب دے لال لباں دے وچوں کو عاشق دے الجھے ہوئے وال وچ نظم مکیندہ پیا قید مومن کو مولائی روپ وچ مل میرے گستاخ دل چشا تھی ونے اور دور عرش بری میں کنو دور ہے میری معراج نظم چدا تھی